اک بھرا کلا تے تائے دے چار پت سی، ڈیرے کٹھے رہندے ہوندے سی۔ اوہ چونہہ جنیاں جدوں دل کرنا کلے نوں پھڑ کے کٹ لینا، اوہنوں ڈرایا بڑا سی۔ کلے نے اک گھوڑی تے دو مجھاں رکھیاں سی۔ اوہ جیہڑے چار بھرا سی، اوہناں 15-20 مجھاں رکھیاں، نال دو اوہناں سنڈھے رکھے، چنگی ڈیرے داری بھکھائی۔ اوہدی گھوڑی سونی سی کلے دی۔ چونہہ نوں پتا لگ گیا بئی گھوڑی سون چ تھوڑا ای ٹائم رہ گیا۔ اوہناں کلے نوں آکھیا، "ایدھر آ اوئے، آہ گھڑا چک لا تے جا کھوہ توں سانوں پانی لیا کے دے، سانوں تریہہ لگی آ۔" اوہ کلے وچارے نے گھڑا رکھیا موڈھے تے تے کھوہ تے پانی لین ٹر گیا۔ پچھوں گھوڑی سو پئی، اوہدے آؤن توں پہلوں ای اوہناں نے گھوڑی دا بچہ چکیا تے اپنے سنڈھے تھلے رکھ لیا۔ گھوڑی نالوں میلا مولا لاہ کے اپنے سنڈھے نوں مل لیا۔ جدوں پانی لے کے آیا تے آہندے، "سانوں مبارک دے اوئے، ساڈا سنڈھا سو پیا اے۔" اوہ وچارے ڈردے نے آکھیا، "اچھا چوہدریو، مبارک ہووے۔" پتا اوہنوں ہے سی بئی سوئی میری گھوڑی آ، ایہناں بچہ چک کے سنڈھے تھلے رکھ لیا۔ چونہہ توں ڈردا سی۔ گھر نا مالک دا وقت گزردا گیا۔ اوہ جیہڑا بچہ سی اوہ سو پیا، اگانہہ وڈا ہو کے اوہنے بچہ دتا، اگانہہ اوہدے بچہ دتا، اوہدیاں ست اٹھ گھوڑیاں چونہہ دیاں بن گئیاں۔ اوہدے کول وچارے کول اوہو اکو ای گھوڑی۔ اوہنے مال کھولھیا تے پنڈ آ گیا۔ پنڈ اپنی حویلی لے لئی تے بازار چ بیٹھے ہونا۔ جدوں چونہہ دا مال باہروں آؤنا نا تے نال گھوڑیاں وی آؤنیاں، تے اوہنے کلے نے ہوکا بھر کے آکھنا، "اچھا مالکا، تیری مرضی۔" اوہدے پت جوان ہو گئے سی، سانھاں ورگے چار ہوئے۔ اک دن اک پت پچھدا، "ابا، جدوں تائے دا مال باہروں آؤندا، نال گھوڑیاں آؤندیاں، تے توں آہنا، اچھا مالکا، تیری مرضی، گل کی آ؟" اوہنے دسیا، اوہنے آکھیا، "پت، اک وقت ایس طرح دا سی، تسیں چھوٹے چھوٹے سو، آہ گھوڑی ساڈی دے بچے آ، میری گھوڑی سوئی سی، ایہناں بچہ چک کے اپنے سنڈھے تھلے رکھ لیا تے مینوں پانی لین گھل چھڈیا سی۔ جدوں میں واپس آیا تے ایہناں مینوں آکھیا مبارک دے، میں ڈردے پت ایہناں نوں مبارک دے چھڈی۔ تے آہ گھوڑیاں ساڈے ای بچے دیاں نیں۔" اوہ پت آہندا، "ابا، ٹینشن نہ لے، ایس طرح اج علاج کر لینے آں ایہناں دا۔" جدوں تائے دا مال باہروں آیا، اوہناں ستے اٹھے گھوڑیاں ہکیاں تے اپنی حویلی کر لئیاں۔ رولا پے گیا، جھگڑا ہون لگا۔ اوہناں آکھیا، "جی، ایہہ گل ایس طرح وا، ساڈی گھوڑی سوئی سی، ایہناں بچہ چک کے سنڈھے تھلے رکھ لیا سی، ایہہ اوہدی ودھان ودھیا، اوہدا وادھا ودھیا اگے۔ ایہہ جیہڑیاں ست اٹھ گھوڑیاں ایہہ ساڈیاں۔" پنچایت بہہ گئی، رولا پے گیا۔ اوہ چارے جنے آہندے آ بئی فیصلہ اسیں پھپھڑ کولوں کراؤنا۔ پھپھی کتے پنڈ چ ای ویاہی سی۔ پھپھی نوں ساری کہانی دا پتا سی بئی ایہہ ہویا کی آ، بئی ہے تے بچہ گھوڑی دا ای آ تے ایہناں کنجراں سنڈھے دا بنا لیا سی۔ پھپھی ساری گل جاندی سی۔ 3 وجے the time رکھ دتا جی۔ جدوں 3 وج گئے تے پھپھڑ کوئی نہ آیا فیصلہ کرن۔ اوہ چارے جنے جیہڑے سی اوہ گئے، آہندے، "جا کے اوہنوں سد کے لیائیے پھپھڑ نوں، پھپھڑا، آ کے ساڈا فیصلہ کر دے۔" اوہناں جدوں جا کے بوہا کھڑکایا، اندروں پھپھی نکلی۔ پھپھی آہندی، "وے پت، خیر ہووے؟" اکھے، "پھپھی، فیصلہ کرنا گھوڑیاں دا تے پھپھڑ نوں سدنا ذرا کو، اوہنے فیصلہ کرنا پنچایت دے وچ۔" اوہ پھپھی اوہناں دی بڑی سمجھدار سی۔ آہندی آ، "وے پت، پھپھڑ تہاڈا نہیں اج آ سکدا۔" اکھے، "پھپھی، اوہ کیوں؟" اکھے، "گھر نا مالک دا، رب نے اوہنوں پت دتا وا، اندر جی دتا رب، تے تیرا پھپھڑ جیہڑا اوہ چھلے چ آ۔" اوہ چارے جنے آہندے، "پھپھی، نویں گل سنا تی، اوہ کدی بندیاں نوں وی پت ہوئے آ؟" اوہنے آکھیا، "وے پت، جے تہاڈا سنڈھا گھوڑی دا بچہ دے سکدا تے تہاڈا پھپھڑ بچہ کیوں نہیں دے سکدا؟" سو سجنو، گل ایس طرح، ماڑا ویکھ کے سنڈھا نہ سوایا کرو۔ میں بڑی جگہ تے ویکھی، صحیح گل آ، کئی جگہ تے میں ویکھیاں، ایہہ تے گل تہاڈی سمجھاؤن واسطے آ نا۔ بہت جگہ تے ویکھیاں لوکاں دے سنڈھے سوئے، تے خدا دا خوف کریا کرو۔ اوہ بچے گھوڑی تھلے۔